ہاں۔ دھوتی لاہ کے اتے ٹائی لائی ہوندی۔ ایہہ چھوٹا ہوندا کئی دفعہ دھوتی لا۔ اوہ 100 روپے دی لک ہوندی آ۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم، مینوں وی ڈراتا ای۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ اوئے ٹھہر، او لو۔ اوئے، پہلوں تاڑی، بعد چوں سیٹی آ۔ اس گلوں تینوں خان صاحب نے وی کڈھتا۔ بھاجی، اوہ جدوں ایں کردا نا، تے اتے ہوا وی تے کنی بھری جاندی۔ اس حساب نال ایہدی آواز آؤندی۔ پتھر دا پکانا جیویں۔ اللہ معافی دے، اوہ ایں کر کے پورا پریشر آ اوہدا۔ اے وی کر کے دکھا۔ ناظرین، گل ایہہ ہے کہ فرید صاحب ہے نہیں، عباس صاحب ہے نہیں، لیٹ نیں دوویں، 4، 4:15 وج گئے نیں۔ تے اس توں ہن اسیں کہیا بئی کی کریے۔ چلو، گل ایہہ ہے ناظرین، ملکی حالات بہت جا رہے نیں بہت زیادہ ڈاؤن، بہت مسئلہ خراب ہویا پیا اے ساڈے ملک دا۔ ساڈے ملک دے اندر، پاکستان کی، پوری دنیا دے جیہڑے لوک نیں، ممالک نیں، ہور ملکاں دے جیہڑے لوک نیں، اوہ وی مطلب حیران نیں کہ یار ایہہ کی ہو رہیا ایتھے۔ تے ہن گل ایہہ ہے کہ شو اسیں کرنا، دو طریقے نیں، میں تہانوں دسدا، دو طریقے نیں۔ جدوں کوئی بندہ ہوندا نا بیمار یا کوئی پریشانی چ، اک بندے جاندے نیں اوہ جیہڑے کہ جا کے سدھا، "بھاجی کی گل ہوئی؟ اوہو، ماڑا ہویا، اللہ خیر کرے گا، کوئی گل نہیں، رب چنگیاں کرے گا۔" ایہہ مطلب اوہدے دکھ چ دکھ۔ اک بندہ جاندا، اوہ کہندا، "یار سارے ذرا میں ذرا جا کے اوہدا تھوڑا جیہا نا دل ایدھر اودھر لاؤنا۔" اوہ جا کے کہندا، "کی بنیا، کی ہویا؟" اوہ جا آہدے، "میں گیم کیتی راتیں موبائل چ، ایڈی زبردست، آہ دیکھ، ایہہ اوہ۔" ہن جیہڑا بندہ ہوندا نا اگلا، جیہڑا پریشان ہوندا، اوہ دو طریقے نال سوچ سکدا اس بندے نوں جیہڑا اس ٹاپک تے گل نہیں کر رہیا جیہڑی اوہدی سچویشن۔ ہاں جی۔ اک تے اوہ ایہہ سوچ سکدا کہ یار ایہہ کڈا لعنتی بے غیرت جیہا بندہ وا کہ ایہنوں پرواہ ہی نہیں کہ میں مطلب ٹینشن چ آں، پریشان آں، ساڈے حالات کی نیں، نقصان ہو رہیا۔ ایہہ آ کے تے اپنا ہی شغل میلہ تے جگتاں تے ایہہ اوہ کر رہیا۔ یا اوہ ایہہ سوچ لوے کہ یار سارے بندے آ کے مینوں اوہی پچھی جا رہے، اودھر ہور دھکیلی جا رہے اسے ٹینشن چ۔ ایہنے آ کے 10-15 منٹ، 20 منٹ، چلو میرا نا دھیان ہور پاسے لا کے تے میں ریلیکس۔ تسیں ہن اوہ جے اوہنوں متاثرہ عوام پاکستان دی ایس ٹائم، تے اسیں آں اوہ جیہڑے بیٹھے آں، دکھ سانوں وی اوہی آ سارا کجھ۔ لیکن ایہہ ہن تسیں سوچنا وا بئی تسیں تھلے کمنٹس چ ایہہ کہنا وا کہ لو جی ملکی حالات کی نیں تے ایہناں نوں مراسیاں نوں جگتاں دی پئی آ تے فلاں ڈھینگ، یا کہ تسیں ایہہ سوچنا وا کہ یار اوہناں نوں سارا ہی پتا وا، ایڈے بیوقوف نہیں ہیگے اوہ، تے لیکن اوہ اس چکر چ نیں کہ چلو اگر ساڈا ایہہ کوئی 40-50 منٹ دا پروگرام ویکھ رہیا، تھوڑا جیہا سٹریس گھٹ ہوندا اے، تے یار ایہہ اوہ اچھا کر رہے نیں۔ ایہہ تسیں، بالکل۔ ایہہ تہاڈے تے اے، دوویں آپشن کہ تسیں کی سوچدے او۔ ہاں جی، جدوں ٹائی ٹینک ڈب رہیا سی، اوہ وائلن والیاں نوں اوہناں نے کہیا، "تسیں نہیں ہٹنا، بھاویں ڈبدا ڈب جے۔" اوہ فلم چ سی، اصل چ دل کرے سب توں پہلے نسیا ہووے اوہ۔ نہیں، مطلب کہ اک سچویشن اوہناں نے ہاں، اوہناں نے فلم چ دسیا کہ بئی اوہ اپنی ڈیوٹی تے سی۔ ہاں جی۔ اوہ وائلن وجائی جا رہے نیں، اوہناں دے سامنے لوکی اوہ پٹھے سدھے وی ہوئی جانے، اوہ میرے خیال اوہ اینڈ تے کتے ڈبے آ۔ یعنی کہ تہاڈے کہن دا مطلب آ، ہتھ چ شیل پھڑ کے چلدا تے جگتاں کردے ہوئیے۔ نہیں، نہیں، شیل والا گل نہیں۔ شیل والی گل نہیں۔ پھڑ توں۔ توں شیل نہ پھڑ، ہاں، توں ٹوٹل پھڑ اج۔ ٹوٹل۔ اچھا، استاد جی، پتا کی گل آ، حالات ایس ٹائم بہت گمبھیر آ، لیکن کوئی نہیں، تسیں چیزاں تے وکن ہی ڈئیاں وا نا۔ یار، اوہ تے تیری گل صحیح آ، لیکن اوئے، استاد جی، اوہ پھر جاندا ہوندا۔ چلو۔ بدتمیزا، استاد جی دے ہتھ نوں صحیح رکھو، اوتھے رکھو۔ او یار، چھلتر۔ میں تے سپورٹ لئی سی یار، میں کہیا ذرا۔ استاد جی، چھلتر وج جانی کوئی۔ او نہیں، چھلتر ہن ریک مال ماریا، کداں وج جانی؟ استاد جی، اک نا تہاڈے نال چھوٹی جیہی عرض کرنی سیگی۔ کر لو جناب۔ توں کاہتوں روندا اے؟ تیرے ایویں دند نکل جاندے، عرض اسیں کرنی آ، توں ایویں۔ شوواں دے نال نال سلنڈراں دا کم شروع کر لیا۔ ہیں؟ سلنڈراں دا کم شروع کر لیا۔ کیوں؟ آہ کے نال بٹھایا۔ کی جانی دی چاہ چ سلنڈر آؤندا نہیں؟ آ رہیا، ایتھے تاں ڈائریکٹ ٹی ٹائم چ آؤن ڈیا۔ ٹائم چ آؤن ڈیا وا۔ ایویں بولی جاندا، نہ کوئی فائدہ تیرا بولن دا ہیگا۔ جدوں گل ساڈی ہون ڈئی تاں توں کدھر؟ 13 چوں نہ 14 چوں۔ 14 چ۔ غین غبارہ فے فوارہ، کی ہویا تینوں؟ غین غبارہ فے فوارہ۔ خیر، ایس دے پچھوں کتے ذہن بنا کے آیا۔ تپیا ہویا وا توں۔ ایہہ اوہ سلنڈر نہیں گا۔ ایہہ اوہ جادو آ۔ ہاں۔ ایہہ اوہ جادو آ جیہڑا مونہہ نہ استاد جی، غور نال دیکھو، لاش نہ کمیٹی پائی ہوندی۔ ہاں؟ لاش نہ کمیٹی پائی ہوندی۔ تسیں جگت آ۔ تسیں وی مونہہ دیکھو، لاش ہوندی ہی نہیں۔ استاد جی، راتیں ستا تے مونہہ کھلا رہ گیا، بلی بچے دے گئی۔ لو۔ مونہہ چ؟ مونہہ چ۔ اوہ ہو ہو۔ ہو جاندا استاد جی۔ استاد جی، اودوں تک لیٹ پہنچی اے، دیکھو تاں سہی ہے کتھے آ۔ اچھا، میں کہیا وا، اوہ پریشان نیں، اوہناں نوں سچی مچی آلس ہونا وا۔ کوئی نہ ہووے ایتھوں اینے کو فرسٹریٹ ہون کہ اوہ کہن کہ یار، سانوں اوہی ٹھیک اے جتھے اگاں اگاں لگ رہیاں۔ خبراں ای سندے آ۔ آہا۔ استاد جی، ٹھہر جا۔ ایہہ بچہ بہت ادب والا وا، بڑا، تسی ماشاءاللہ دیکھیا استاد جی۔ بچہ بڑا ادب والا اے۔ تے ایہنوں استاد جی تہاڈا شاگرد کراؤنا وا۔ ایہہ بچہ بڑا ای وی کسے ادب والے گھر دا ای۔ ایہنوں استاد جی تہاڈا شاگرد کراؤنا۔ مٹھے بس۔ اوئے۔ اوئے ڈارلنگ۔ اوئے میرے نا، پتہ کی گل آ؟ ایہہ میں پنج شاگرد کر سکدا واں، اس توں بعد اک مینوں بند کراؤنا پینا، فیر میں پنجواں کرنا۔ پنج میں کر لئے آ۔ ایہدے کول پنج گناؤ کیہڑے آ؟ بہت بریک گل۔ بندہ ایہناں دا تے مزہ لے۔ ہے نا؟ پتہ کی، میں اک شناختی کارڈ تے پنج شاگرد کر سکدا۔ اوہ وی پاکستان چ باہر اک ای ہوندا۔ باہر اک ای آ۔ ہن مینوں دفتر جانا پینا وا، شاگرد آفس چ۔ اوتھوں جا کے مینوں اک بند کراؤنا پینا وا تے اک فیر مینوں دوبارہ ایڈ کراؤنا پینا۔ استاد جی، جے بند کرانا پوے تے کیہڑا شاگرد بند کرانا؟ ایہہ وی دسو ذرا۔ میں پنجے بند کرا کے نویں سرے توں شروع کرنا۔ ہاں، نئیں، استاد جی، حق دی گل۔ ایہہ لبھیا کتھوں تینوں؟ یار، جتھوں مرضی لبھا تینوں۔ اوئے، گل کوئی کرنے دی تاں دے مینوں، مرے۔ آہو، لبھا اوہنوں تینوں۔ اوہ سیبے والے بابو مینوں۔ آ توں ایویں۔ لبھا اوہنوں یار، تینوں کی؟ یار، تینوں کوئی تینوں روڑی توں کجھ لبھدا؟ اوئے، روشن دان تھانی گٹھڑی بنائی ہوندی، مینوں گل تاں پوری کر لین دے اوہناں نال کہ تینوں لبھا کتھوں مٹھا جی؟ یار، لبھا نئیں مینوں۔ ایہہ میں نا باقاعدہ اک سرچ کیتی اے، چھوٹے ڈاؤن تے میں ایہدے پچھے گیا واں۔ ایہہ جتھے دی ایہدی رہائش اے، ہر بندے نے ایہدے متعلق ایہی کہیا کہ یار، بہت اچھا اور نائس بندہ وا۔ اچھا، ویسے ایہدی محلے چ ریپوٹیشن کی، مطلب رکھ رکھاؤ کی آ؟ بدمعاشی لین۔ بہت لوک ڈردے ایہدے کولوں۔ اچھا جی۔ ایہہ جھمرے دے لوک آ رہن والے۔ ہاں جی۔ جھمرے دا توں؟ جھمرے دے، جھمرے دا بڑا نام آ استاد۔ میں وی جھمرے دا رہن والا۔ بھائی، کیہڑے علاقے دے او؟ جھمرے ایکسچینج نئیں؟ ہیگی، ہیگا۔ اوہدے مین بازار چ، مین بازار۔ مین بازار چ جھمرا سٹیشن توں سدھا اندر وڑو، سجے ہتھ ایکسچینج آ جاندی ٹیلیفون دی۔ ایکسچینج توں تھوڑا جیہا اگے جا کے سجے ہتھ۔ نادرا دفتر۔ ہاں، اوتھوں تھوڑا جیہا سجے ہتھ گلی چ مڑ جانا، ایکسچینج دے نال ای سجے ہتھ مڑ جانا۔ مڑ گئے۔ مڑ کے اگوں کھبے ہتھ ہو کے، سجے ہتھ ہو کے، نکر والا سامنے سجے ہتھ گھر آ، کھبے ہتھ ہو کے۔ نالا نئیں جتھے نالا، برفی نئیں مشہور جھمرے دی، پتہ برفی والے دا؟ حیدری والے۔ حیدری والے۔ اوہدے جیہڑی سامنے مکان، منا، اوہدے سامنے جیہڑیاں دکاناں نا، اوہدی بیک سائیڈ تے ساڈی گلی سی۔ ایہہ چڑھاؤن والی گل کیہڑی؟ جھمرے دے چونک چ ویسے ای کھڑا۔ گل کیتی استاد جی تسی۔ بے شک ہیگا۔ پتہ لگ گیا؟ ہے، ہن پتہ لگا مینوں۔ ہیگا جی مکان اوتھے۔ ہاں جی۔ ہیگا وا، ہیگا جی، ہیگا جی۔ جھمرے دے چونک چ ویسے ای کھڑا۔ اوہ کی جھمرے دے؟ اوہ گل تاں پوری سنیا کر۔ کی تیری تے گل سن لواں، ہیں؟ تیری گھر دے نئیں سندے، میں ایویں سن لواں؟ او منگتے دے جھولے، میری گل سن۔ توں تاں شام نوں لیٹ جاندا تے تیرے نیانے کہن لگے، "ماموں آ گئے، ماموں آ گئے۔" جھمرے دے یار نیانے کتھے؟ تیری سن لو۔ اوئے ڈڈو دے ڈولے، گل سن لے۔ اوئے مرے، وڈا ایمبیسی دا سگرٹ ہوندا، گل تاں پوری سنیا کر توں۔ توں سن، اچھا سنا لو۔ 100 روپے دا لسی the glass ہوندا۔ ہاں جی، سناؤ جی۔ ہاں، چلو جی۔ ہاں۔ ہاں، کی؟ جھاڑو نال رشتے دار اکٹھے کیتے ہوندے۔ چلو جی، سناؤ جی۔ اوئے ٹرین دے برتھ نال جھلونگی بنھی ہوندی اوئے۔ یار۔ یار، تہانوں پتہ اوہدے تے نئیں، تینوں ایہہ، تیری ایہدے نال کوئی ہاں، ہاں، ہاں۔ دھوتی لاہ کے اتے ٹائی لائی ہوندی۔ اک بندے نوں ایہنے ٹکر ماری، اوہ کہندا، "اوئے مینوں مکے نہ مار۔" لے۔ ایہنوں وی اک بندے نے ٹکر ماری، کہندا، "میرا رنگ کالا ہو گیا۔" بھا جی، ایہنے اک بندے دے منہ تے تھکیا، اوہدی ساری دھنی گلی کر دتی۔ رش دے وچ تریا جیہڑا، دو تناں بندیاں چ وجیا، ایہنوں انج لجانے تے شاپر لجائی دا۔ او مرے اوئے۔ 950 روپے دی لوئی لئی۔ ہاں۔ تے اوہنوں کہندا چار ٹوٹے کر دے۔ بھائی زیادہ بڑی سی۔ نئیں، نئیں، ایہہ بکواس کردے نیں۔ لوئی تے لیندا نئیں، رومال لیندا وا۔ اوئے یار، اس کولوں بس 7 میٹر سوٹ لیندا وا، اٹھ سوٹ بندے ایہدے۔ اوئے اچھا چپ کر، 8 میٹر آ جا، چپ کر۔ یار، او میرے مولا، توبہ۔ ایہہ بس، کوئی گل۔ ایہہ بھائی جدوں چھوٹا سی نا، اودوں دوسرا ایہہ انگلاں پا کے گھمان والا فون ہوندا سیگا، ایدھر جا کے سندا سی، فیر بھج کے ایدھر آ کے بولدا سی۔ چھوٹا۔ اچھا، اوہ جیہڑا وڈا، ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ چھوٹا ہوندا کئی دفعہ دھوتی لا او جی، ڈون جی۔ ڈون، میری ریپوٹیشن بہت گندی آ بولن دے وچ۔ میری گل سن، انگل نئیں کری تے انگل چل پیندی آ۔ میں تینوں دساں، جتھے سیانے بولدے ہون۔ اوئے، فنگر چپس تاں پراں کر۔ اوئے، میں تیرے چپیڑاں مار مار کے نا، بھیاں، بھیاں، بھیاں کردا نا۔ اوہ کتھے کر کے چپیڑ مارے گا؟ میں تیرے ہتھے نئیں لگنا۔ تیرے بیٹھے تے مارنیاں۔ اوئے، اوہ بدمعاش آ۔ یار، کاہدا بدمعاش آ؟ اوئے، میں تینوں کی کہیا سی، جدوں استاد جی بیٹھے ہون نا، استاد جی دا توں ادب دیکھنا، توں یار، کی اوہنوں وی چاہیدا نا کتھے بیٹھا وا آن کے۔ کتھے تیرے سر تے بہہ گیا؟ آہ کون؟ تینوں نئیں پتہ کتھے آن کے توں بیٹھا وا؟ ایہہ جتھے تے آ تیرے دادا استاد نیں، اوہ تیرے ابا جی استاد نیں۔ مینوں اوہ لے کے آیا ایتھے تک۔ ایہہ توں شاگرد توں رکھیا ایہہ؟ اوہ میرا تاں ویسے چھوٹا بھرا وا، شاگرد کاہدا؟ تے تینوں استاد استاد کاہتوں کہندا ایہہ؟ ایہہ اوہدی ہن بس اوہدی تیرا استاد کون آ اصل؟ میں کہن ڈیا نا، تینوں کی تکلیف؟ اوئے، اوہ بدمعاشی تیری اپنی جگہ تے۔ تینوں کی تکلیف آ؟ بدمعاش، بڑک ماراں تیرے اگر زمین چ وڑ جاندے۔ میرا۔ کیہڑا تیرا استاد؟ توں ایویں تیرا آہ استاد پھڑیا وا؟ آہو۔ او فٹے منہ تیرا، تیرے کول 100 روپیہ پھڑیا نہیں جاندا۔ اوہ تیرے گھر دے اُپر کوئی روٹی رکھ جائے، اوہنوں تھلے لاہ سکدا۔ او توں کیہڑا استاد لئی پھرن ڈیا؟ چپ نہیں کردا؟ کرواواں تینوں چپ؟ کداں چپ کرنا؟ اوئے، مینوں غصہ نہ چڑھائیں۔ اوئے، میں تینوں ایتھے رکھ کے ایداں کر کے وجاؤن لگ پینا، ہٹ جا۔ وجاؤن لگ پینا توں۔ مرے، توں کداں دا بے ترتوتا جیہا واں توں۔ بے ترتوتا آ۔ مینوں سمجھ نہیں آؤندی، میرا دل کردا میں تینوں لاہ، اوئے، میں تیریاں باہواں نوں ایداں ایداں کر کے ہوا بھرن لگ پینی آ۔ میں تینوں دساں، مینوں ہن نا۔ آہ فل پنجہ کھلیا۔ آہ پنجہ۔ استاد نوں سمجھا دے یار۔ میں فل پنجہ کھلیا تیرا۔ چودھری صاحب، کوئی نہیں، میں سمجھا۔ اوئے، لے چودھری صاحب۔ چودھری صاحب دے اگے بکواس کر رہے آ۔ استاد جی، ایڈا چودھری دا حقہ ہوندا وا۔ او حقہ ہوندا وا۔ ہاں، ہوندا وا۔ ہاں، دس اگے کی ہوندا؟ او توں ودھ ودھ کاہتوں آن ڈیا؟ بچیاں دے ننجا ٹرٹل۔ کسے دی گل سمجھ نہیں آؤندی۔ استاد جی۔ کی استاد جی؟ ایہہ استاد پاک آ میرے۔ کیہڑے استاد؟ ہیں؟ اوئے، ایہنوں دسو۔ اچھا۔ اوہ تیرا آہ استاد آ؟ ایہہ میرے وڈے آ۔ ہاں۔ کی وڈے تیرے؟ وڈے بھائی آ یار، توں نہیں بولنا وچ، چپ کر جا۔ نہیں، استاد توں کداں پھڑ لیا توں؟ یار، میں کسے طرح پھڑیا۔ تیرے کول تاں گڈا نہیں پھڑیا جاندا۔ او توں استاد کداں پھڑ لیا؟ توں چپ کرنا یا میں کرواواں؟ چپ کر جا۔ گل ساڈی ہون ڈئی آ نا یار، تیرا حق کی وچ بولن دا؟ ایویں ای اوہ۔ اوئے، بچیاں دا ناظم ہوندا، میں تینوں ایہہ پچھن ڈیا کہ توں استاد پھڑ کداں لیا؟ میڈیا تے جنگ لڑی ہوندی آ۔ ٹھہر جا ایک منٹ، میری بات سنو بھیا۔ بات یہ ہے ڈان بھائی، ہم شو کر رہے ہیں نا۔ ناں کی ایہدا؟ ڈان۔ او ربا۔ اک شو چ دو بدمعاش نہیں رہ سکدے۔ اے استاد جی، ایہنوں کڈھو باہر، نہیں تاں سدھے ای فائر وجنے آ ایہدے۔ ایہنوں پتہ نہیں جھمرے والیاں دا ہجے۔ چھٹے ای لگدے آ۔ اوئے، توں اوہ ڈان آ، کافی۔ اوہ ڈان نہیں گا، توں ہجے ناں سنیا ڈان دا۔ ہیں؟ ڈان پورا کدن دکھو مینوں؟ ایہہ جدن تیرے وجیاں۔ ہائے ہائے ہائے۔ وجیاں کی؟ اوہ ڈان، توں تاں مینوں چنگی بھلی دھمکی دین ڈیا۔ پتہ لگ جائے گا۔ ڈان۔ توں ہجے چڑھدا سورج دیکھیا۔ توں میں لتھدا وی دیکھ لیا۔ توں نہیں دیکھیا ہجے۔ ایہہ کیہڑی مثال سی؟ توں ہلے چڑھدا سورج ویکھیا، سانوں نہیں ویکھیا۔ استاد جی، چڑھدا سورج ہر کوئی دیکھدا۔ توں وی ویرے یوسی، سانوں نہیں ہجے دیکھیا۔ توں وی یوسی شغل چ دیکھیا وا ہلے۔ پتہ شغل چ دیکھیا۔ اوہ تینوں میں وی دیکھیا وا۔ 7 دن توں نہاؤندا نہیں تاں بعد چ توں یوسی بن جاندا۔ لے، یوسی بنیا مرے، فٹے منہ پاؤندا، ادھی پہنچدی اگلے تائیں۔ تے اوہ پہنچدی تاں ہے نا۔ کاہدی پہنچدی اوہ اگلے تک پوری نہ پہنچے۔ دیکھدا پہنچن لگی۔ اوہو۔ تاں اتنی سا ٹینکی توں اُتے تھلے بندہ ڈگیا۔ استاد جی، چھڈو۔ میری گل پتہ اے، گوڈے پائی نہیں ہونا اک دوجے دے۔ ہاں۔ ٹھیک اے استاد جی۔ استاد جی۔ اللہ معافی دے۔ گوڈو پائی۔ گوڈو پائی نہیں ہونا۔ استاد جی۔ ویسپے دی جی گڈی۔ اوئے۔ یار املی، ہن توں ہن چپ کر جا۔ توں کچھ کروا کے ای ہٹنا۔ استاد جی، رکشے دی باڈی آ۔ استاد جی، ایتھے خون ہو جانا، ایہنوں سمجھا لو۔ اوئے، یوسی وی خون ای کرن آؤندا۔ مینوں پتہ کیہڑا خون۔ اوئے، میری گل سن، جھمرا جھمرا مینوں نہ دسیں، 105 ونگیاں دا میں بدمعاش آں۔ توں میرے نال گلاں کرنا، میں تینوں 10 روپے دا گولا لے کے توں خوش ہو جانا۔ سمجھ اے میری گل نوں؟ تینوں سمجھ آؤندی یا نہیں؟ ڈان بھائی۔ ڈان بھائی، وہ دیکھو۔ صدر محفل میں۔ استاد جی، یوسی آزار توں بغیر ایہنوں سمجھا دیو۔ یوسی مینوں یار، میری گل سنو، یا پتہ کی بھائی، تہاڈا سارا تہاڈا قصور آ، تسیں کہندے سی ایڈے ایڈے بچیاں دا، اوہی گل ہوئی وے۔ اوئے، تیرے جیہڑی تاں میں کہاڑی لے کے بندے مارن جانا۔ پتہ کیہڑی کہاڑی لے کے بلیڈ نوں لایا وا کانا جیہا اک۔ لے، بلیڈ نوں۔ تھلے رکھیا وا، اوہ کلواڑی۔ کانے دے اگے بلیڈ لائی دا وا۔ او استاد جی، اوہ لا لو یا اوہ لا لو۔ دونے دا اک سائیڈ لا لو۔ چھری والی تصویر دکھاؤ۔ اوہ مینوں پتہ کیہڑی چھری والی۔ او استاد جی، اوہ چھری رکھی جیہڑی وچ نہیں چل جاندی۔ ہاں، ہاں، اوہ چھری آ۔ سپرنگ والی؟ آ سپرنگ والی۔ اوہ چھریاں رکھیاں، پتہ نہیں کیہڑیاں چھریاں رکھیاں۔ توں مینوں جاندا نہیں ہالے۔ اوہ مینوں پتہ۔ پت۔ جاندا ہوندا تے تھکاں نہ سٹدا۔ ہاں۔ توں میں ہدوانے دا ٹرک سٹایا وا اک سائیڈ تے، تینوں رکھ کے تے ویچنے آ ہدوانے میں۔ مینوں پتہ اے، جیہڑا ٹرک سٹایا، اوہ تسبیحاں پراؤن نوں سٹایا۔ یار، اک منٹ ڈان، میرا توں استاد جی دا، تینوں کنی میں ادب کرن ڈیا میں۔ استاد ہوراں دا ادب کر۔ اوہنوں سمجھ نہیں آؤن ڈئی یار، بولنا کنج آ۔ اوہنوں پتہ نہیں کہ میرے نال کنج بولنا۔ تے تیرے نال کنج بولنا، تیرے تے چدراں ادب نال بول میرے نال۔ ادب نال کی؟ جھمرے دا میں۔ لے جھمرے دے کی، جھمرے چ ادب۔ او یار۔ جھمرا میرا پیر خانہ وا۔ اوئے، اوئے، میں تینوں دساں اوئے۔ ایہہ میرا ہتھ جیہڑا نا ہن چلن لگا ای او۔ بھاجی، بھاجی، بس کر تے۔ ڈان، ایدھر ویکھ، استاد جی۔ ڈان، مینوں آپ قسمے اندروں میں آپ تھوڑا نٹی ہو گیا۔ اوہ کڈا پکا مار۔ اوہ اللہ آواز۔ یوسی بادشاہ نے تینوں ککھ نہیں یوسی، میری گل سن، پتہ کی گل آ؟ توں سکرپٹڈ بدمعاش۔ جتھے جتھے جوڑ بندا نا، اوتھے پنگا لیا کر۔ اوہ کم بھارا وا۔ استاد جی، کوئی بھارا وی نہیں ہیگا کم، تہاڈی اجازت ہونی چاہیدی، میں ہنے ڈھاہ لینا ایہنوں، منٹ لاؤنا۔ اوئے آ ایدھر آ، آ ایدھر۔ اک منٹ ڈان، ایہنوں میں دسدا۔ یقین من، پورے پنڈ دیاں لوکاں نے اپنے گھر چوں زیور، سونا، ہر شے کڈھ کے دتی کہ ڈان توں بدمعاشی نہ چھڈیں، اسیں تیرے نال آں۔ پورے پنڈ دا رکھوالا وا اوہ توں۔ نہیں، ایہہ گل کر، اوہناں نے کہنی سی تے نال زیور کاہتوں دتا اوہناں نے؟ استاد جی، ہتھ تنگ ہو گیا نا ڈاؤن the. اچھا۔ باہروں پارٹیاں پے گئیاں نا۔ اچھا۔ جنگ لگ استاد جی، باہروں فیر لوک آندے سیگے، اوہ لوک اچھے نہیں سیگے۔ ایہدی وجہ توں چھتر وی بڑے پئے جھمرے ایہنوں۔ اوہ کیوں؟ اوہناں نے ساری زیور ویچ کے وڈی پمپ ایکشن لے کے دتی، اوہدے نالوں کنی وڈی سی، چلی نہیں ایہدے کول۔ میں اک گن مین رکھ لیا نال۔ ہاں، صحیح گل اے۔ میں گن مین رکھ لیا۔ یار، اوہ چلا لے گا آپے۔ سوہنیا، توں پمپ والا نکا، ار والا نکا، توں گلیل والا بدمعاش آ۔ آؤ بھائی، اوہ بدمعاش آ توں۔ مٹھا جی، اللہ پاک نے تہانوں بڑی سوہنی سزا دے دتی ٹائمو ٹائم۔ کیہڑی سزا دے دتی او، تینوں میں دساں۔ او توں ودھ ودھ کاہتوں آؤن ڈیا ڈاؤن، ودھ ودھ کاہتوں آؤن ڈیا؟ او ڈاؤن، ودھ ودھ کاہتوں آؤن ڈیا؟ اوئے مڑ جے دا ہوندا ڈاؤن۔ او جی، لا دے، لا دے بٹیسٹے والا دا۔ ایسے گل دا ہی مینوں ڈر۔ اچھا بس۔ تصادم ہو گیا جی۔ بس، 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 چھڈ۔ بس۔ بس، پھڑ اوئے، چھڈا ایہنوں۔ ڈان بادشاہ، بس، بس۔ چک لے ایہنوں۔ ڈان بادشاہ، توں ایدھر آ۔ میری سن گل۔ جذباتی ہو گیا ڈان ہن۔ کیوں، اوہنے تینوں ہن بیٹا دوجے طریقے نال وی سمجھا تا۔ بابا جی۔ پتا لگا مینوں ڈھاہ کے ڈب نال کی لگا؟ ادھا نان لگا۔ تلیا کہ سادہ؟ یار، توں ہٹدا نہیں، نان ادھا لکو کے لیاؤنا۔ اوہ کیسا پٹھاناں دی گدی ورگا۔ آہ دیکھو جی، بغلاں نے دا، آہ دیکھو بغلاں۔ اوہ پسینہ ہوندا مینوں۔ پسینہ مینوں پتا کیہڑا ہوندا وا۔ ایہدے باقی بھین بھراواں سارے سوٹ چھوٹے ہوئے۔ اوئے، میرے گھر تک نہیں جانا۔ توں میرے گھر تک کاہتوں آ گیا؟ بھائی، تہاڈا آپس دا مسئلہ وا، میری گودی کیوں ہری ہری کری جا رہیا؟ نہ کر یار۔ اک منٹ یوسی یار، اک منٹ، میں تینوں کی کہیا سی جدوں جتھے استاد جی، اک منٹ یار دانش، میں تینوں 9-10 مہینے بعد گود بھردی مرے، توں ہر 30 سیکنڈ بعد بھری جا رہیا۔ تینوں میں کی کہیا سیگا کہ توں ادب کرنا وا، پیار کرنا، توں اچی آواز چ نہیں استاد جی اگے بولنا، توں بھج بھج اوتھے جان ڈیا وا۔ او بھاجی، جدوں میرا خون گرم ہو جاندا، مینوں نہیں سمجھ آؤندی میں کتھے بہنا واں۔ مینوں فیر سمجھ نہیں آؤندی۔ یار، استاد جی ول تے دیکھ توں یار۔ او یار، مینوں سمجھ نہیں آؤندی فیر میں کتھے بہنا، میں کتھے نہیں۔ مینوں جگہ دی نہیں سمجھ آؤندی فیر۔ یار، توں اوہدے گھر تک نہ نا گل کر، غصہ کردا۔ توں بھیناں بھراواں دی۔ تیرے گھر گیا کدی؟ دس۔ یار، میری گل سن لے یار املی، تیری مہربانی آ کہ قد قد دا کوئی حساب نہیں ہوندا اج کل۔ اج کل فارغ۔ نالے استاد جی، اوہدے استاد جی، سیکنڈ نہیں لگنا، سیکنڈ۔ منڈے چ دم آ۔ منٹ تاں بڑی دور دی گل آ، گھنٹے بڑی دور دی گل آ۔ ایدھر دیکھیو۔ اے ہونی آ۔ چٹکی دیکھیں، مونگ پھلی نہ ٹٹ جاوے۔ استاد جی، بھارا وا۔ چٹکی مار کے۔ نہیں، استاد، گل ہوندی اے بندے دے رعب دی۔ دم آ۔ قد قد والا کوئی چکر نہیں ہوندا۔ ایہہ کاہدا بدمعاش آ؟ کتھے بدمعاش آ؟ جوسی نال، جوسی۔ کاہدا بدمعاش توں جوسی، ہیں؟ کردا، تیرا مزہ آؤندا میں۔ آہ دے سینہ چوڑا ساڈا۔ اوئے، کیہڑا؟ نہیں، ایہہ گل صحیح اے۔ آہ دے سینی۔ آہ دے، آہ دے۔ اوئے بہہ جا، 10 انچ دا سپیکر ہوندا، بہہ جا۔ 10 انچ دا سپیکر ہوندا، زہر دی چونڈی بھری ہوندی آ۔ جی؟ زہر دی چونڈی بھری ہوندی۔ ہاتھی دا ریموٹ ہوندا۔ اے سالگرہ تے فروٹ پکوڑا کھادا ہوندا۔ استاد جی، اسیں عزت دے جی، جی۔ اسیں عزت دے راکھے آں۔ ہاں۔ اسیں غیرت والے آں۔ ہاں۔ او سانوں کتھے توں تھانے چ دیکھ لیا، جوئے توں اٹھا لیا وا، اسیں وی ایہی کچھ واں۔ جوسی۔ نہیں، توں، تیرا ٹون نہیں صحیح بولن دا۔ اوئے، اوئے کی ہوندا؟ اوہ کداں بولن ڈیا؟ اٹھ، اٹھ۔ اوہ کی ہوندا؟ اوئے، ایہہ کی آ؟ استاد جی، اسیں پنچایتاں والے آں۔ توں پنچایتاں والا؟ میں چالیاں توں اتے والا۔ اچھا، اچھا۔ پتا کی آ ویرے، تیرا میرا فرق۔ کچہریاں اسیں دیکھیاں، تھانے اسیں دیکھے، جیلاں اسیں بھگتیاں۔ اوئے اسیں بدمعاش۔ توں کاہدا بدمعاش؟ کدی جیل دیکھی؟ بول ہن، جیل دیکھی؟ کسے دی غیرت نوں للکاریا؟ اوئے توں اوہدے بھین بھراواں تے گل کر رہیا۔ اوہ پہلے جیہڑی کیتی سی، میں اوہ دسیا کہ ہن نہ کریں۔ ہیں؟ دس۔ نہ معافی، 17 بھین بھرا وا ایہہ۔ اوئے، فیر 17۔ اوئے میرے بھیناں بھراواں تے نہیں جانا، تینوں میں دساں۔ او میرے کول لال کپڑا وی نہیں، کاہنوں اینوں آئی جاندا اے؟ کپڑا نہیں ہے۔ او لال۔ لال کپڑا نہیں ہوندا۔ ہاں جی۔ او تیری کتے رسی ٹٹ گئی اے یار، جان توں فیر اوہی گل مینوں بست کراؤن ڈیا۔ 3 فٹ دا ڈھگا ہوندا مرے، منٹ بعد اینوں آ جاندا۔ یار، اوہنوں جو مرضی کہہ لا، اوہ کہندا، لیکن میرے بھیناں بھراواں تک نہیں جانا۔ استاد جی، میں اوہناں نوں اللہ معافی دیوے، کوئی ایسی گل نہیں کہنی۔ یار، توں اوہناں دی گل کرنی نہیں، بھیناں بھراواں دی گل مکی۔ سوٹ نوں بٹن اینے لوا لیا، بندہ لگن ڈیا، ڈیک لگن ڈیا۔ یار، اوہنوں نہ فیر اوہی گلاں کرنے۔ یار، میں استاد جی دا شاگرد کراؤن لیا آیا، توں یوسی۔ تینوں لبھیا کتھوں؟ مینوں تاں ایہہ نہیں سمجھ لگی۔ آ لے۔ آ ہن مکا مارے گا نا تاں صحیح وجے گا۔ ایہدے ابے نے ایہنوں اوہ کٹیا جیہڑا کوئی حساب نہیں۔ اوہنے 200 روپے دا ددھ لے کے آ تے کڑاہی دے تھلے ہو کے کہندا، "دکان تاں بند آ جی۔" اوہ 100 روپے دی لک ہوندی آ۔ روپے دی لک نال 50 روپے the look at that we آ۔ 7-8 منٹاں دے وچ ہی۔ 100 دی ہور پا لا نال، اوہ وی کر لا دوویں۔ دو پیکٹ بنا لے یار۔ میں کہہ تاں دتا۔ استاد جی، 3 منٹاں چ گھر دا دھنیا لیا کے کہندا، "مینوں 007 کہیا کرو۔" لے۔ ایہہ کیہڑی گل؟ 007 ہیرو۔ کی 7 ہوندا؟ او توں ای کاہتوں کر کے بولدا واں؟ کی 7 ہوندا؟ ایہہ گل سن میری۔ کی تیری گل سن؟ تیری گھر دے نہیں سندے، میں کیوں سناں؟ اوہ دوجی واری سالن والی وی کہہ۔ تینوں تے دوجی واری گھروں سالن نہیں۔ ایہہ دو جنے ایداں دے بھرا وا، اک ہور وی ہے نال دا۔ فیر بھین بھرا تک۔ بھین بھرا نہیں، بھرا۔ کنی دفعہ کہیا اوئے، تینوں دوجی دفعہ گھروں سالن نہیں ملدا۔ ہاں، شاباش۔ روزانہ ایہدی امی اینی پریشان۔ اوئے، امی تک چلا گیا۔ اوئے، توبہ۔ امی تک چلا گیا۔ ایہہ تے سمجھ نہیں آؤندی۔ اوہ گل تاں سن لے پوری۔ کی گل سن؟ ہور گل کر۔ روزانہ ایہدی امی پریشان۔ اوہ تیری وی۔ اوہ نہیں۔ اوئے نہ۔ اوئے آہ نہ ماریں، اوئے آہ نہ ماریں۔ اساں چھڈ دے گل۔ اوئے، گل تاں سن۔ اساں پھڑ لے مینوں۔ او ٹھہر جا، چھڈ۔ او مینوں پھڑ لے اوئے۔ چھڈ دے۔ بہہ تاں سہی۔ او پھڑ لے۔ او یار، نہ کر۔ یار، تینوں میں کنی وار کہیا استاد جی دا، توں استاد۔ او تیرے ورگے لڑائی جھگڑے دا نالا کھول کے نکل جاندے آ، نکا جیہا تاں ہیگا توں۔ یار، ہنے استاد جی دا کم بند کر۔ روزانہ ساڈی خالہ پریشان، تیری امی، ساڈی خالہ۔ یار یوسی، اک منٹ صبر کر۔ او یار، گل سن۔ ایدھر منہ کر، ایدھر منہ کر۔ کی گل، مسئلہ کی؟ توں ٹھنڈا تے پیا والے باہر۔ او یار استاد جی، اوہنوں سمجھاؤ نا، کیوں گھر تک جان ڈیا؟ سمجھاواں، میں کتے ٹیچر ہاں؟ 2 منٹ صبر تے کر استاد جی۔ نہیں، نہیں، آ مٹھا جی، اوہ گھر تک کدی امی، کدی بھین بھرا۔ ہاں جی، میں اگلا وی غیرت آ۔ ہاں جی، میں غلط گل۔ اسیں غیرت والے۔ غیرت آ کوئی؟ کوئی لاہ دے۔ آپے۔ پر ایہہ توں ایں لگدا رقاصہ پٹھی کھلوتی، چھڈ دے۔ غیرت دے خلاف گل نہیں کروں گا یار۔ نہیں، نہیں، توں بار بار اوہ تے کہہ رہیا گھر دے، بھین بھرا، اتوں ایہدی والدہ دی، اوئے۔ پنج پونے گواچ گئے گھر دے، ایہدی امی صبح پچھن ڈئی پونے جاندے کتھے آ؟ اوہ دھوتی بنھ کے باہر بدمعاشی کرن ڈیا۔ توں ایہی گل کرنی سیگی، ایہہ توں علاوہ ہور گل ہے نہیں تیرے کول کوئی۔ ایہی گل کرنی، دھوتی بنھ، ایہی گل ہے کرنی۔ ایہہ توں علاوہ کوئی گل ہے نہیں۔ اوئے پونے کون بنھدا ہوندا اے؟ اوئے لوم چ رکھن والا بھیم ہوندا اوئے۔ فیر ٹھیک آ، ایہہ وی نہیں کرنی سی۔ استاد جی، میں بڑی دوروں آیا چل کے تہاڈے کول۔ چل کے نہیں آیا، رڑھ کے آیا تے تیرا چوکا ماریا جھمرے چوں کسے نے۔ ایہنے بولی جانا جی، ایہنوں چھڈو۔ تسیں جھمرے روڈ تے کھڑا سی، کہندا میں جانا کدھر نوں آ؟ کہندا کشمیر پور، تینے چوکا مار تا، اینوں آ گیا۔ اچھا، ہاں جی۔ ایڈا چوکا لما نہیں ہوندا، چپ کر جا۔ جھوٹ ہے وی، گپ۔ استاد جی، بڑی دوروں آیا۔ گھر دے نے رنگ کرنے تے لایا۔ چپ کر جا۔ گھر دے رنگ کراؤن ڈئے، ایہنوں کہہ تا پوڑی لے کے تے لڈو والا سپ تے منہ لے آ جا، جیہڑی لڈو تے بنی ہوندی۔ ایہدے دادے دے وی سپ لڑ گیا، میں کہیا کیہڑا لڑیا؟ کہندا لڈو والا۔ آ لے، بس۔ چنگا رہیا ای ہن۔ اگے سوہنا بچیا سیگا۔ چنگا رہیا ای، ڈان کولوں بست کیتا ای۔ یار نہ، یار نہ، توں گوڈے نوں نہ یار، مینوں گنہگار نہ کر۔ ماشاءاللہ، ایداں لگدا تن گوڈے ہو گئے استاد دے۔ یار، نہ فیر ٹکر ماروں گا، میں چنگا رہے گا۔ یار نہیں، ہٹ، گل تے کرن دے چودھری صاحب نوں۔ اوئے پنجیاں دے لوزن بنائے ہوندے۔ لیونڈر، لیونڈر۔ نوڈلز۔ نوڈلز بنائے ہوندے۔ پنجیاں دے نوڈلز بنائے ہوندے۔ بنائے ہوندے۔ ہاں، ہاں، واہ، واہ۔ استاد جی۔ فل گرمی چ تریا آؤن ڈیا تے کتے کوئی چھاں نہیں لبھی سون نوں۔ محلے چ کار کھڑی سی، اوہدے تھلے سوں گیا۔ یار استاد جی، ایہنے فیر جان کے ہن چھیڑن ڈئے اوہنوں، دیکھو نا فیر اوہی گل۔ یوسی یار چپ کر جا یار۔ قصائی کولوں گوشت لین گیا، کہندا چھچھڑا تیرا بھرا لے گیا وا۔ ہاں۔ چپ کر جا۔ اچھا جی۔ استاد جی، بڑے ادب والے ہو تسیں۔ ہاں جی۔ اک اکیڈمی چ بیٹھا خان صاحب سی، ایہہ اکیڈمی چ ایداں شاگرد ہون گیا، اکیڈمی چ بیٹھا اوہ خان صاحب نالے گائی جاوے، نالے غالتاں چ تھکی جاوے، سارا ایہدے سر چ۔ استاد جی، مرن والیاں گلاں ساریاں کرن ڈیا، فیر اوہی گل، فیر اوہنوں سمجھاؤ تسیں۔ صرف توں ہن تک اگر تیری نبض چل رہی ہے نا، تے درمیان جیہڑا میں پے رہیا نا، اوہدی وجہ توں آ۔ اچھا جی۔ غیرت مند بندہ تھک سٹے نا تے ایہدا رنگ چٹا ہو جانا۔ ایہدے اتے؟ ہاں جی۔ ہاں، گل صحیح ہے، صحیح گل ہے۔ غیرت مند بندہ۔ استاد جی، اپنا شاگرد کرو۔ استاد جی۔ سردائی پین گیا۔ او چپ کر جا، اے سرداؤ۔ آ کتھے گیا میرا باس جیہا اک؟ باس، میرا باس۔ یار، اوہنوں گل کر لین دے۔ لو جی، دو بھرا ہو گئے، ہن دیکھیں توں کی ہوندا۔ ایہہ لگ جائے گا پتہ۔ یار، آرا توڑ دی، استاد جی نوں سالن پا کے دینا ہوندا وا۔ اوزار اوہ لئی پھر رہیا، بانہہ توں وی وڈا وا۔ یار، گل اوہدی پوری گل تے کر لین دے۔ کرو جی، کرو گل۔ استاد جی، تہاڈا نام بہت آ۔ اللہ خیر۔ ماں باپ دے صدقے نال، اوہناں دیاں دعاواں نال، ہاں، بالکل۔ آل دنیا تے۔ تسیں کھون آئے ہو؟ پوری دنیا دیاں دعاواں نال۔ ساریاں دیاں دعاواں نال۔ ہاں۔ آڈینس تہانوں اینا پیار کردی آ۔ آڈینس؟ اچھا، آڈینس ایہناں دی بیک سائیڈ دی عوام۔ پوری دنیا کر لیندے آ جی۔ آڈینس ملا۔ پوری دنیا بہت پیار کردی تہاڈے نال۔ اللہ خیر۔ تے کچھ لوک ایسے سی میرے جھمرے دے، جیہڑے کہندے سی، استاد ہوناں نوں مل، ہاں، تے اوہناں دے کول جا، ہاں، اوہناں دے پیروکار چ چل جا۔ پیروکار؟ اچھا، فیر؟ نہیں، پوری گل کر لا نا۔ تے میں تہاڈے کول آیا واں، استاد مٹھا صاحب لے کے آیا۔ استاد مٹھا صاحب۔ او توں استاد آہ کاہتوں پھڑیا وا؟ تیرے کول اچی جگہ تے اچار رکھ دئیے، اوہ نہیں پھڑیا جاندا۔ توں آہ استاد کاہتوں پھڑیا، مینوں ایہہ دس دے۔ تینوں تیرے اوہ گھر دے نے تیرے دادے دی دوائی رکھی سی اچی جگہ تے، تیرے کول اوہ پھڑ نہیں ہوئی، توں استاد کداں پھڑ لیا؟ او تیرے کول منجے توں، کوٹھے توں منجے توں پھڑیا نئیں جاندا، تیرے کول استاد کداں کی منجے توں نئیں پھڑیا جاندا؟ او مینوں دس تاں سہی، توں استاد پھڑ کداں لیا؟ اوہنوں پہلے میں تاں اس گل تے حیران آں۔ او توں آہ استاد پھڑ لیا وا، او پورا سوٹ تیرے کول پھڑیا نئیں جاندا۔ او توں آہ استاد پھڑ لیا وا، او نامرادا تیرے کول گڈی، تینوں گڈی پھڑی نئیں جاندی صبح دے ٹائم والی۔ او توں آہ استاد کاہتوں پھڑ لیا وا؟ گھر چ تہاڈے 5 فٹ دی فریج وا، اتوں کولا برف دا پھڑیا نئیں جاندا۔ او توں آہ استاد کاہتوں پھڑ لیا وا؟ مرے تیری روٹی گھر دے اتے رکھ گئے سی، اوہ تیرے کول پھڑی نئیں گئی، توں آہ استاد پھڑ لیا وا۔ او تینوں سجھی کی آ؟ او سجھی کی آ تینوں سلائی والی مشین اے؟ اچھا استاد جی، میں گل ایہہ کر رہیا سی۔ مٹھے منہ ککھ نئیں۔ اچھا۔ وی مینوں اپنا نئیں تے اوہ جیہڑا 2.5 گھنٹے اینا بولیا وچارا۔ استاد جی، انج دے جیہڑے آ نا، میری گلی چ بہت پچھلے ٹائم نا، رات نوں پوری رات لگے ای رہندے آ۔ تسی چھڈو، ایہدا وی کم اوہی آ، ایہہ دن والا وا۔ اچھا، ہاں جی، حکم۔ تے مینوں نا اپنا شاگرد کر لو۔ استاد جی، تسی اج کی بسنت مناؤن لگے، دسیا ای نئیں۔ استاد جی نئیں۔ کیوں؟ آہ ڈور دا پنا لیا کے رکھیا۔ یار یوسی، توں کیوں قتل ہونا وا یار؟ توں شو توں باہر نئیں جانا۔ میں کوئی ہور اوہنوں وچارے نوں لے کے آؤنا میں شرافت والے پاسے۔ اوہدا قد نہ ویکھ، اوہدا حساب نہ ویکھ، جگرا اینا کو اوزار ہوندا، انج ہوندا وا تے اوہدے پچھے صرف ہتھ ہونا چاہیدا، اوہنوں دباؤن والی کوئی چیز ہونی چاہیدی۔ پچھے بھائی 6 فٹ the, 4 fit the, کوئی اثر نئیں ہوندا۔ اوہنے نالے اگے بھائی نوں بڑا نالے ایہنے تیرے فیر وی اوتھے مارنے، توں مرنا وی نئیں تے ساری زندگی تیرے کول تریا وی نئیں جانا۔ تے شاید تینوں مزہ وی آئے۔ ہاں۔ استاد جی، نئیں یقین تے تسی بھائی چیلنج کر لینے، میں توں 50,000 روپیہ لاؤنا، توں ایہناں نال لڑ کے دیکھ لا۔ تینوں پتہ نئیں لگنا تیرے کتھے ٹکر مار گیا۔ اللہ دے بندیا، اوہنوں توں جدھر مرضی سٹی جا، اوہدی بناوٹ قدرت نے ایسی بنائی، اوہنوں کجھ وی نئیں ریڑھ پینا۔ توں کتے سڑ پڑ تیرے وج گئی وکھی وکھی۔ نئیں نئیں، ماشاءاللہ جسم تاں ہے۔ تے فیر ایہی گل آ۔ اوہ دیگی لوہا وا نرا ای، نگر وا۔ بونے دا سٹیریو لگن ڈیا، بونے دا سٹیریو۔ اوہدے نال پنگے نہ لے، ایہو جیہے بندے دی گٹیاں چ عقل ہوندی اے۔ ہالے میرا اوہنے شاگرد ہو گیا، جے اوہ میرا شاگرد ہو گیا تاں اوہنوں میں صرف اشارہ کرنا اوئے، تے اوہنے نئیں فیر ویکھنا، اوہنوں ایہہ پتہ ہونا میرے استاد نے کہیا وا۔ نئیں، اوہ پچھلے دناں دے وچ کہن ڈیا سی کہ تہاڈے اوہ محلے دے وچ جیہڑا بندہ وا، اوہدے آپریشن ہویا وا تے پتھری نکلی، اوہ آہ وا؟ استاد جی، تسی شاگرد نئیں کوئی وی کرنا۔ یار، ایڈی پتھری ہوندی اے، کی گل اے یار؟ جان دے یار یوسی۔ اوہ ہساؤن واسطے ہن توں اک بندے نوں اینا سیریس کاہتوں ہو گیا؟ کتاب لکھن ڈیا بچیاں دی۔ میں تیریاں گلاں سنن ڈیا، کی بولی جان ڈیا۔ اینا سیریس بہہ گیا، مرے چونک چ تیرے ورگا گملا پیا ہوندا۔ ہیں، ٹھہر ٹھہر، کی؟ میں کہیا چونک چ تیرے ورگا گملا پیا ہوندا۔ او بھائیا، اوس جیہڑا گملا ہوندا، اوہدے وچ اک مٹی پلیت جیہی ہوندی اے نا، اوہدے ورگا توں آ۔ ہاں، سمجھیا ہن؟ او یار یوسی، تسی کیہڑے پاسے ٹریک لے گئے؟ اوہنوں میں وچارے نوں شرافت والے پاسے لیاؤن ڈیا، اوہنوں میں بندہ بناؤن ڈیا۔ مٹھے، تیرا مکھ تے لگا ہویا وا، توں نال ایہنوں لجا کے سفر بڑا کرن ڈیا وا۔ کچھ چ گرما لکو رہے، پرے ہوئے۔ یار ڈان، میری سن گل، تینوں میں کی کہیا سی، توں صرف استاداں دی مننی، استاد۔ او میری اوہ کر، اوہ گل سنن دے تے فیر آ وچ ایہدے بول۔ کسائیاں دے پھٹے تے ستا، ساری رات ایہدے سر تے چھریاں تیز کردے رہے۔ آ صبح تینوں جو کرنا سی۔ اوئے، توں کتے دا گوشت ویچدا وا؟ اوئے بڑے پھٹے منہ، مینوں ایہہ گال کڈھن لگا۔ اوئے توں کتے دا گوشت ویچدا وا؟ یار دانش، توں تاں سیانا بڑا، چپ کرا یار۔ ڈان بھائی، وڈی دنیا وا توں۔ اچھا، ایہنوں نا سمجھ نئیں آ رہی۔ یار، مینوں ہاسا ای آئی جا۔ استاد جی، ایہنوں چھڈو تسی۔ تسی مینوں اپنا تیرے نال وقوع۔ ہیں جی؟ شاگرد کر لو بس۔ نئیں یار، میں ایتھے جدوں ایتھوں میں خالی نئیں جانا، نئیں جانا، نئیں جانا۔ بھا جی، ایتھے شاگرد جدوں ہونا نا ہن کوئی، اوہ یار، میری گل سن۔ ایہہ میرا ATM آ، ایہہ اتے اکاؤنٹ نمبر لکھیا۔ جی۔ جا بینک جا، جنے دل کر جا، ایہہ چ پیسے جمع کرا دے، پر میں شاگرد نئیں شاگرد نئیں اوہ کرنا۔ ہیں؟ ہاں۔ چیک دیو استاد جی۔ جمع۔ اوہ پہلے جمع کرائیں گا تے کڈھائیں گا۔ جی۔ ایہنوں استاد جی بلینک چیک لو ایہدے کولوں۔ ہیں؟ بلینک چیک کی؟ آ جا بھئی، توں ایہدے کول آ جا۔ آپی کیا بلیک چیک دے دے۔ فیر آپ ای چل جاوے اوہ۔ آہو۔ نئیں استاد جی، چھڈو تسی سارا۔ یار، شاگردی نئیں ہو سکدی بھائی۔ استاد جی، ایہہ لو۔ اس گل توں نئیں ہو سکدا۔ آہ بنھو ایہدے۔ سائیں، تسی پیٹیاں دا کم شروع کرن لگے؟ آہ گٹ تے بنھ۔ پیٹیاں دا کم شروع کرن لگے؟ نئیں، میں ٹیٹیاں دا کرنا۔ ایہدے گٹ تے بنھو استاد جی۔ ایہہ کی؟ اوئے، ایہہ دھاگا نئیں ہوندا۔ نئیں، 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 نئیں۔ اوہ سرخ ہوندا۔ آہ پھڑ۔ ایہہ دیکھیا؟ اوہ دھاگے والا کوئی شاگرد۔ ادب دیکھیا، مینوں وی کہندے، اوئے، ایہہ دھاگا نئیں ہوندا۔ میریاں کجھ شرطاں نیں۔ کوئی ایویں نئیں میں شاگرد کرنا بھائی، کوئی تھوڑا۔ پہلی شرط آ، وڈا ہو۔ یار، گل تے اوہ کرن ڈئے، توں ایویں وڈا ہو، اوہناں نے اوہ گل نہ کرنی ہووے۔ اوئے، ادب والا بھائی، ڈیسنٹ۔ نئیں یار، تھوڑی اوہ وی گل آ بھئی کسے بندے گل لگن دے نا ماڑی، اوہ گل کدی وچ اوہ بول پیندا۔ اپنیاں فرمائشاں پا لیندے۔ استاد جی، میں تاں بولدا کہ میں نئیں کسے نوں تہاڈا شاگرد ہون دینا جدوں تک میں نئیں ہونا۔ ہن ایہنوں کر لواں کہ نہ، کی کرنا ایہدا؟ او نئیں استاد جی، تسی مینوں شاگرد کر لو، ایہنوں میں کر لؤں گا، ایہہ لڑی چلی رہے گی۔ انج کر لیندے آں۔ اوئے آہ ٹھیک اے۔ ایہہ سوہنی لڑی۔ توں اگوں کسے ہور نوں کر لئیں۔ توں کسے ہور نوں کر لئیں۔ ایہہ لڑی نئیں، لڑائی۔ مرے توں استاد نال تریا جانا، لوکاں نے ایہی سمجھنا کہ ہاں جانی صاحب دے شاگرد نکل آیا۔ لو استاد جی، کرو کم شروع۔ کی؟ او نئیں بھائی۔ یار گل ایہہ، پہلی شرط ایہہ آ، میں زندہ بندے نوں شاگرد نئیں کرنا۔ یوسی خاں، تیری واری آ گئی اے۔ کاہدی؟ شاگرد ہون دی۔ اوہ لاش آ۔ اوہنوں مریا سمجھن ڈیا، اوہ ایز اے میت بیٹھا۔ اونتریا، کیہڑے چکراں چ پے گئے آ؟ صحیح چکراں چ ہی آ۔ اگلی شرط استاد جی۔ اگلی شرط ایہہ آ، ہن میں کلا نہیں شاگرد کرنا، میں جوڑے جوڑے کرنے۔ دو۔ ٹھیک اے استاد جی۔ آ جوڑے جوڑے۔ آ جوڑے آ جی۔ جوڑے نہیں جی، اوہ تے ہاف آ سگوں۔ ایہہ جوڑے نہیں ہیگے، نہیں، استاد جی دی گل نوں سمجھیا نہیں، توں فالو نہیں کیتا۔ کی کہہ رہے آ؟ پچھ کی کہہ رہے؟ کلا نہیں ہوندا، اک کانا ہوندا۔ بھائی جی۔ ایہدیاں پڑپڑیاں تے اودھر دیکھیں، اوہ ترکی لکھیا ہویا۔ یار۔ جوڑا کہہ رہے آ اوہ۔ جوڑا مطلب کہ توں جوڑا۔ دو جنیاں نوں کرنا۔ دو نوں شاگرد کرنا۔ دو جوڑا۔ ہاں۔ جوڑا۔ ہاں۔ جوڑا۔ مل بڑا تھوڑا۔ تھوڑا۔ ہاں۔ جوڑا ہی ہویا۔ اگلی گل۔ دوجا کون؟ ہیگا اوہ وی۔ دوجا شو کراؤ۔ استاد جی، جدوں اسیں شاگرد ہو جاں گے نا تہاڈے، تے انشاءاللہ تہانوں دوسرا وی دس داں گا۔ اوکے۔ اچھا یار، میری گل سن لو، شاگردی والا کم جیہڑا نا، اوہ سن لا۔ بھا جی، شاگردی جیہڑی ہوندی نا، اوہدے چ ایہہ نہیں ہیگا بئی توں ایتھے کم کرنا وا، میں تینوں تنخواہ دینی آ، میں تینوں نال ہی رکھنا وا۔ نہیں، میں گل کر رہیا، میں باقی ساریاں دی وی گل کر رہیا، جنے وی شاگرد نیں، کہ شاگردی دا مطلب ایہہ نہیں گا کہ تسیں ایتھے پکے ہون واسطے شاگردی کرنی آ، یا بئی تسیں ایتھے ہی رہنا وا، یا ایتھوں اگر میں تہانوں ہٹا دینا وا، کڈھ دینا وا، کم تسیں ایتھوں ختم کر دتے، تسیں مطلب اوہ شاگردی چ فرق آ جے۔ شاگردی جیہڑی ہوندی نا، اوہ فیر ایتھے یا اوتھے، کل نوں میں ایتھے ہوواں نہ ہوواں، تسیں ہووو نہ ہووو، میں نوکری توں جواب دے دیاں، میں کم نہ کرواواں، ایہہ چیزاں نا پہلے ذہن چ رکھ لو۔ ایہہ شاگردی دے پچھے ایہہ وجہ نہیں ہونی چاہیدی کہ ایتھے پکے ہون واسطے بئی ایتھوں اسیں نکل، اسیں تے شاگرد آں، اسیں تے کتے جا نہیں سکدے۔ ہاں جی۔ سمجھ آ رہی گل دی؟ ہاں، میں شاگردی کر کے تینوں کل نوں کہنا، یار میں نہیں، توں نہیں تینوں بلاؤندا، فیر توں لو جی میں شاگرد ہویا سی تے ویکھ لو فائدہ ہی کوئی نہیں ہویا۔ اوہ فائدے واسطے یا نقصان واسطے۔ گودی چ کر لو۔ نہیں استاد جی، گل پتہ کی اے؟ ہاں۔ میں تہاڈا شاگرد ہو جانا وا۔ ہاں۔ تسیں جنج کہو گے میں اونج ہی کروں گا۔ ہاں۔ اک تنخواہ نہیں تسیں مینوں دینی۔ ہیں؟ تنخواہ نہیں دینی۔ تے کداں؟ جنی دیر میں شاگرد آں تہاڈے کول۔ تنخواہ نہیں دینی؟ تنخواہ تسیں نہیں دینی، میں تہاڈے کول تنخواہ منگنی ہی نہیں گی۔ صرف اک چھوٹی جیہی گزارش ہونی۔ کی؟ مینوں کوئی کم کرا دیو۔ نہیں، نہیں استاد جی۔ ہاں۔ گھر لے دیو۔ ہاں۔ 10,000 روپیہ کرایہ مکان دا۔ ہاں۔ اوہ تسیں دینا وا۔ اوہ کوئی مسئلہ نہیں، اگے دس۔ اچھا۔ 20,000 روپیہ نا لون میں لیا وا۔ لون؟ اوہ دینا تسیں۔ اچھا، اوہ لون دا کم میں کرنا، جیہڑا توں لیا۔ لون، لون دا۔ آہو۔ پیسے لئے آ نا کسے کول۔ اچھا، چلو، 30 ہو گیا۔ تے 20,000 روپیہ جیہڑا نا گھر دا خرچہ وا۔ گھر دا خرچہ وا میرا۔ 50 ہو گیا۔ 50 ہو گیا۔ ہاں، آؤنا جانا وی آ توں۔ تے اوہ تسیں اک گڈی لے کے دینی مینوں نویں، ہونڈا والیاں۔ اچھا، اوہ نویں؟ نویں۔ اوہ وی لکھ توں گھٹ نہیں ہونی۔ 1.5 لکھ ہو گیا۔ 1.5 لکھ۔ ٹھیک ہو گیا۔ تے اک کمرہ مینوں لے کے دینا، گھر تاں میں کتے کتے فیر جایا کرنا۔ ہاں، صحیح گل آ۔ اک کمرہ ایتھے تہاڈے ایتھے پچھلی سائیڈ تے اک فارغ ہی آ کمرہ، خالی آ، اوہدی میں صفائی شفائی کرا داں گا ایہناں کولوں۔ اچھا۔ کمرہ توں کتھے کرنا؟ میں لگا وا بہادر مستری۔ چلو، جتھے وی آ۔ اوہناں نے مینوں رکھنا نا۔ اچھا، فیر؟ تے اک کمرہ جیہڑا پچھے ہیگا نا سائیڈ تے۔ اوکے۔ تے گودام جیہڑا، اوہ خالی کروا دیو ایہناں کولوں۔ اوکے۔ کروا کے تے اوہدے وچ مینوں نا اک بیڈ لگ جاوے۔ ہاں۔ تے اے سی لگا ہونا چاہیدا۔ ہاں، ٹھیک اے۔ ہاں، اک چھوٹا پکھا لگ جاوے۔ ہاں۔ تے کمرہ جیہڑا اوہدے وچ لائٹنگ شائٹنگ اچھی ہووے۔ اچھا، اچھا۔ صحیح اے، بالکل بھائی۔ دروازہ جیہڑا وی آئی پی لگا ہونا چاہیدا۔ بنیادی حقوق آ اوہدے۔ تے باقی میں پیسے نہیں، تنخواہ نہیں تہاڈے کولوں لینی، بس۔ وڈا بندہ توں۔ استاد جی، ہن تسیں کی چاہندے؟ دل میرا رو پیا یار، ایداں دا شاگرد، لکھ لعنت جیہڑے میرے شاگرد ہوئے اوہناں تے۔ ہاں۔ ایہنوں کہندے شاگرد۔ اوئے جی، ایہہ نالے میں تہانوں پتہ کی کہنا سی، اتوں تہاڈا وی دل موم ہو گیا۔ کمرہ ایہنوں سوجی والا دے دیو۔ سوجی والا؟ سوجی والا۔ اوہ جوسی بدمعاش والا کہن ڈیا۔ نہیں، نہیں، ساڈے کول سوزی ہوندی سی، اوہدے والا کمرہ ویچ۔ یار، ایداں توں کداں شاگردی کریں گا؟ توں ڈاؤن ایداں تے، مطلب، مینوں نہیں سمجھ آؤندی یار، میری خاطر توں اینا کچھ۔ استاد جی، میں تنخواہ تے لینی نہیں گی تہاڈے کول، دیکھو، نہیں، نہیں، کڈی وڈی قربانی میں دے چھڈی آ۔ بڑی بات۔ یار، اوہ میرے کول پچھے رہنی ہی نہیں تینوں دین واسطے۔ بچو گی تے تینوں دؤں گا۔ توں اپنی تنخواہ تے کر ہی رہیا، نال توں ساڈی نوں وی گیم پا گیا نال ہی۔ تسیں ایہہ دیکھو، اوہ وچارہ بھکھ ہی گھٹ رہیا تہاڈے کول آ کے۔ ہائے ہائے۔ روٹی دی ڈیمانڈ وی نہیں کیتی اوہنے، سفر دی وی نہیں کیتی۔ کدی وی نہیں کیتی استاد جی۔ صحیح گل۔ تسیں اینی دفعہ مینوں کہیا وا، اوئے دس پت کچھ چاہیدا؟ میں کہیا نہیں استاد جی۔ لوڈ شوڈ کنا؟ دس پت تیرا قد ڈاؤن کاسٹ۔ ٹھیک آ۔ بس استاد جی، تسیں مینوں رکھ لو بس۔ ڈیمانڈ تے کیتی استاد جی، ہن فیر فری چ ہی لبھن ڈئی ہر شے تہانوں۔ استاد جی، میں تاں کہندا کر لو شاگرد۔ ساریاں نوں تسیں شوواں چ لیاؤن ڈئے آ، جگتاں کراؤن ڈئے آ، مذاق کراؤن ڈئے آ، پبلک نال پہچان کراؤن ڈئے آ۔ تے جیہڑے ایداں دے شاگرد آ، اوہناں نوں ریڑھیاں لواؤ نالوں نال۔ استاد جی، ایہہ کی شاگردی کرے گا؟ تسیں کتے دھپ چ نکلنا اے، اتے چھتری نئیں کر سکدا تہاڈے چ۔ ایہنوں شاگرد کرن دا فائدہ کوئی نئیں۔ لا لاں گا، بڑی کر لاں گا۔ ہاں، آئیڈیا، دماغ، تسیں اوتھے کی رہ جانا اونے کو ایریے چ۔ یار، لیکن اوہناں the personality اوہ تاں بڑے بندیاں واسطے بنی آ۔ سوٹی والی چھتری۔ اوہ چھتری بڑے بندیاں واسطے بنی آ، جیہناں لے کے ایتھے کی رکھنی بس۔ میرا کی، میں تھلے سوٹی لا لاں گا۔ آہو، نال لمی کر لاں۔ لمی کر لاں گے۔ کوئی ایسی ٹینشن نئیں گی۔ ایداں دا بندہ 10ویں چ پڑھن گیا ہووے نا، تیرے ورگا بیگ پچھے ٹنگیا ہوندا وا۔ ہوندا ٹنگیا۔ استاد جی، ڈرائیور وی رکھ سکدے تسیں ایہنوں۔ لو، کداں؟ ڈرائیونگ کردا وا۔ کاہدی ڈرائیوری کردا؟ میں دوروں ایہہ لگنا کلی کار آ رہی۔ ایڈے ایڈے لمے شوز ایہدے کول۔ اچھا۔ چھ گدیاں لمے شوز ایہنے بنائے ہوئے ڈرائیونگ واسطے۔ کردا رہیا استاد جی، اوبر کریم تے گڈی چلائی ایہنے۔ اچھا جی۔ ہاں جی۔ بس گھروں کڈھدے وج گئی کتے، اوہ نئیں مالک دے کم نئیں چلی۔ ہاں، ہاں۔ میں چلائی تے بھلیکھا لگ گیا سی۔ ہاں، بھلیکھا لگ گیا۔ اوہنے کہیا، "ڈرائیور کتھے؟" اوہنے کہیا، "جی، اوہ تھلے بریک لاؤن گیا۔" بس استاد، شاگرد کر۔ استاد، توں شاگرد کر لو یار۔ نئیں استاد جی، شاگرد چلو، میں کر لاں گا، کوئی گل نئیں۔ میرے تھوڑے لا، میں اک کمیٹی پائی آ، توں نکل لین دے، میں تینوں اگلے شاگرداں دی کمیٹی چ۔ ہن شاگرداں، کمیٹیاں دے سر تے شاگرد رکھنے استاد نے۔ میری گل سن۔ پر اک میری گل کن کھول کے تسیں وی سن لو۔ استاد جی، 1 منٹ پہلے مینوں دسن دے یار۔ استاد جی، جیہڑا آہندا شاگرد تسیں کری جاندے، کوئی تپسیا تے اوہناں کولوں کراؤ پہلے۔ ایہی تے میں حیران آں کہ جنے میرے شاگرد نیں، کوئی تپسیا نئیں کٹ رہے۔ اوکھائی تے اوہناں نے کٹی ہی نئیں، سوکھے دے وچ ہی شاگرد نیں۔ تسیں سانوں کہو استاد جی۔ شاگرد ہوندے نیں، پتہ لگدا یار استاد دی خدمت کر رہے نیں۔ ہاں جی۔ سگرٹاں وی استاد واسطے لیا رہے نیں، استاد واسطے سوٹ، کپڑا، جتی، استاد واسطے کھان پین، استاد دے بچیاں واسطے، استاد دے رشتے داراں واسطے، یار استاد نوں پال رہے نیں۔ یار استاد دی ایتھے تے الٹا موج۔ استاداں چ وی فرق ہوندا وا بھائی نا، استاداں چ وی فرق ہوندا۔ کئی استاد ایسے ہیگے، بچے نوں دیکھ کے کہندے، "بیٹا، بوٹ بڑے اچھے ہیں، یہ رکھ دو، استاد نے پہن کے جانا ہے۔" تے اوہ کتھے ہو؟ تسیں تاں آپ اگلے نوں جتی ماری۔ ایتھے میرے شاگرد مینوں کہندے نیں کہ استاد جی، کیا بات آ بوٹ۔ ہاں جی۔ استاد جی، اوہ دور ہور سیگے۔ بیسیکلی سب نوں پتہ کہ تسیں نرم دل او اور ماشاءاللہ تہاڈی سیف چ جنیاں شرٹاں بشرٹاں پئیاں، تہانوں لوڑ ہی کسے شے دی نئیں۔ ہر شے تے اللہ پاک نے دتی ہوئی آ۔ بھا جی، گل ایہہ آ، استاد دی شاگردی جیہڑی ہے نا، اوہ میں تینوں دسیا نا، میرے اک I D card تے میں پنج شاگرد کر سکدا سی، اوہ میرے پورے ہوئے۔ اوہ پورے آ۔ ہن اک شاگرد مرے گا۔ تسیں استاد جی دوسری سائیڈ تے کر لو۔ نئیں نا، ہوندا نئیں نا ایداں۔ اوہ اک مینوں پچھوں بند کراؤنا پینا جا۔ سرکاری ایہہ کم آ ایہہ۔ استاد جی، ایہدا وڈا بھائی، اوہدی ڈیمانڈ آ کہ جدوں استاد جی دا شاگرد ہو جاوے نا، ست بھرا وا کہ چھ وا؟ چھ بھرا۔ چھ بھرا ود فیملی، تسیں ساریاں نوں عمرہ کراؤنا۔ چلو استاد جی، اوہ چلو جنج وی ہو جاوے۔ نئیں، شاگرد توں ہونا وا، خواہشاں باقیاں دی وی پوریاں ہونیاں۔ ایہہ تے نیکی دا کم آ۔ میں شاگرد آں نا، تے میرا فیر جو دل کرے گا میں کرواواں گا ایہناں کول۔ اوئے، تیرے جیڈے بوٹ ہوندے آ لک پاؤن آلیاں کول۔ یوسی، توں تاں ہن شغل کرن ڈیا، سیریس میٹر تے گل ہونی۔ ادھے پنڈ دی روٹی، کیونکہ ایہدی ادھے پنڈ نال لگدی اے نا، ادھا پنڈ دے نال آ، جیہڑا نال وا اوہدی روٹی تسیں کرنی اے، جدوں شاگرد ہو گیا۔ جدوں شاگرد ہونا ایہنے۔ ایہہ تے فیر شاگرد کراؤن والیاں گلاں کرن ڈئے۔ استاد جی، نئیں، شاگرد نئیں، ساڈے ہوندے ہوئے کوئی شاگرد نئیں ہوئے گا۔ پہلے تپسیا کٹے، اس مقام تک پہنچے تے فیر شاگرد۔ تپسیا کی کٹنی؟ ایس مقام تک پہنچ کے میں ایتھے تک پہنچیا۔ تپسیا دانش صاحب نے کٹنی کی اے؟ تپسیا کٹ کٹ کے تے ایتھے تک پہنچیا وا۔ لا لو حساب۔ آ ہن 20 روپے دا پاپڑ ملدا، ایہدے جڈا ایڈا وڈا ہوندا۔ استاد جی دے شاگرد ہونا نا، استاد جی تینوں کہندے کہ 11 وجے ڈیلی آ۔ تے میں 10 وجے آؤں گا۔ ایہہ بدتمیزی اے۔ جدوں اوہناں نے 11 وجے کہیا، توں 10 وجے 10 وجے کی لین آؤن ڈیا؟ ایہہ آپ ہدری اے تیری۔ ایہہ تیزی نئیں استاد اوہناں نوں پسند۔ ہاں۔ جو اوہناں نے کہنا، اوہ ہونا۔ گھنٹے دی حکم معطلی کرن ڈیا توں۔ ہاں جی۔ توں 10 وج کے 50 منٹاں تے آ کے گیٹ کول کھلو جانا، جداں ہی 11 وجن توں بیل دے دینی۔ ہاں۔ تے استاد جی اک ہور ڈیمانڈ، ایہنے کہیا سی، یار مینوں شرم آؤندی استاد جی نال، توں دس دئیں مٹھا بھائی۔ میں کہیا ٹھیک آ۔ ایہہ درزیاں دا کم وی کردا وا۔ ایہنے جھمرے دکان، ہن ایتھے آ جانا، ایہنے ایتھے ریکارڈنگاں کرایا کرنیاں، ایہنے ڈی گراؤنڈ دکان پاؤنی آ۔ اوہ بیانہ منگن ڈئے 19 لکھ روپیہ پگڑی دکان دا۔ تے ایڈوانس منگن ڈئے تے استاد جی 1.5 لکھ روپیہ دا مہینہ کرایہ۔ اچھا، اوہ تسیں ڈی گراؤنڈ دا رہیا تے پگڑی لائی آباد والی دستی 19 لکھ۔ تے اوہ تسیں کرنا استاد جی۔ میں کہیا سی، میں کہیا استاد جی نے کر دینا وا۔ توں میں ہلکا جیہا زور دینا وا۔ کوئی پرابلم نئیں، لیکن پہلے اوہ اوتھے تکر پہنچے، اوہناں دے مقام تکر پہنچے، فیر اوہ شاگرد کرن گے، سب کجھ دین گے۔ ایہہ کیمرہ بند ہوندا، اوتھے پہنچ جانا اوہنے، دیکھیں۔ کیوں جی استاد جی؟ اوہ وی تے سفر کر کے اک آوے نا تہاڈے تکر۔ مٹھے جنے بس تیری تے میری شاگردی چ نا بس ہن اینا کو فرق رہ گیا وا جنا کو جنا چاہت فتح علی چ تے ٹیلنٹ چ آ۔ جنا کو چاہت فتح علی چ تے مہدی حسن صاحب چ۔ اوہ تاں ملدا جلدا ہی نئیں ہیگا۔ بس توں تے انج دور ہو گیا۔ بس فیر ایہہ لو ہویا، لو فیر اللہ خیر کیتی۔ مٹھے تینوں پریشان نہ، اوہ میں تینوں کی کہیا؟ لو جی، گل ایہہ آ کہ باہر اک بنی ہیگی آ۔ بنی اے اک بنی۔ اوہنوں کھول۔ اوہدے تے میں اک پیالی رکھ دینا وا، بغیر کسے چیز توں، سہارے توں توں جدن لاہ لئی، اودن میں تینوں شاگرد کر لاں۔ واہ، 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 واہ۔ ایہہ ہوندا ای امتحان۔ اوکے، ڈن کر دی، میری سن۔ وڈے بندے کول تسیں شاگرد ہونا، اوہ امتحان لیندا وا۔ ایہہ تاں تسیں نہ کھون والی گل کر میری گل سن، چپ کر۔ توں کہہ ٹھیک اے استاد جی، ہو جاواں گا۔ جدن استاد جی ستے ہون گے، پیالی میں لاہ داں گا، میں اگے پچھے ہو جاواں گا، انعام تیرا وجے گا، ٹھیک اے؟ نہیں بھا جی، اگلے کیمرے لائے آ۔ میں تہانوں کی کہیا سی مٹھے سکیم؟ یار، مٹھا وچ ہے، حصہ ہے۔ کیمرے لگے، ایہہ بات۔ استاد جی، انشاءاللہ ایہہ وی میں کم کر داں گا۔ نہیں ہونا پت، ایہہ بہت وڈا کم رکھ۔ ایہہ میں کرنا۔ ایہہ تیری موت توں بعد وی نہیں ہونا۔ میں کرنا نا، اس ذات اگے میں دعا کرنی آ۔ اوہنے، ذات نے آپے کر دینا۔ ایہہ تیرے جذبے نے کرانا ای۔ اچھا، ایہہ وی تینوں دسدا کہ اوہ جو کردا وا نا، اوہ بہتر کردا وا۔ اوہنے تیرے لئی جنا بہتر کرنا سی، کرتا وا۔ نا بھا جی۔ ہیں؟ اوتھوں نہیں میں مایوس ہونا۔ آہا۔ نہیں، نہیں، اوتھوں کون مایوس ہوندا وا؟ میں نہیں ہوندا۔ تسیں گل کرن ڈئے نا، اوہنے جنا کر چھڈیا، کر چھڈیا۔ اوہ ہن بہتر۔ استاد جی، اوتھوں نہیں میں مایوس ہونا۔ ہاں، بالکل ہونا وی نہیں چاہیدا۔ اس ذات اگے دعا کرنی، اوہنے ہر چیز کر چھڈنی اے میرے واسطے۔ واہ، واہ، واہ۔ دل کرے انج کرے، اتوں پیالی، کوئی پرندہ آ کے پیالی تھلے کچھ وی ہو سکدا۔ ہاں، فیر ہو سکدا۔ اوہ ذات غفور و رحیم آ۔ بے شک جی۔ بے شک اوہ کرے گی۔ ایداں نا یقین منو، اک میں تہانوں پچھے جیہے پرسوں چوتھ جیہڑی دسی سی کہ پریشانی کہ میں بڑا، میں ایہنوں دسی آ، یقین منو ایہنے بڑا سوہنا حل کڈھیا۔ کی؟ کہندا، "استاد جی، کسے ہور نال گل کر لو۔" واہ، واہ، واہ۔ میری سمجھ نہیں آؤن ڈئی۔ میں فیر تہاڈے نال کیتی۔ رات نوں 10 وجے کتے قبرستانوں نکلیا، دعا کرن گیا سی۔ باہر آؤن ڈیا سی، باہروں بندے جان ڈئے سی، اوہ ڈر کے پچھے نوں دوڑ گیا، کہندے بھوتنی آؤن ڈئی۔ بھوتنی۔ یار وے، میری سن گل، ایہہ فیملی تے گل نہیں گئی۔ توں چپ کر کے استاد جی دا گوڈا پھڑنا۔ مطلب کی کہیا سی، ادب کرنا، استاد جی اگے اچا نہیں بولنا، ایہناں نے انج ای کرنا۔ یار استاد، ایہناں تینوں ایریٹیٹ کرنا وا۔ باقی میں دس دتا کہ 3 کو مہینے the time دے دے۔ ہاں۔ 3 کو مہینے چ نا میں کتوں جیہڑی توں شاگردی کرنی نا، اوہدے لوازمات اکٹھے کٹھے کر لواں، کسے کول منگ مونگ لواں۔ 3 مہینے بعد میں فیر اونی دیر جھمرے منگ جنا منگن ڈیا۔ نہیں، جھمریوں کی اوہنے منگ لیا اکو واری سارا کچھ۔ نہیں، اونی دیر تک تاں گزارا کرے۔ اوہنے منگ لیا بس، ہور اوہنے۔ باقی اوہ وی تہاڈی دعا قبول ہو جانی اے۔ کیہڑی؟ تسیں کہن ڈئے سی نا میرے شاگرداں چوں کسے نوں کینسر ہونا۔ تینوں ہونا۔ استاد جی، فیر اوہ کہن ڈیا وا، 3 مہینے میں فیر جھمریا ہے ننھا ڈھول والا، اوہدا شاگرد ہو جاواں فیر۔ تہاڈے کول 3 مہینیاں بعد آ جاؤں گا۔ ہن میں کن چ کہیا وا۔ وقتی طور تے ہن۔ وقتی طور ٹائم تے ٹپاؤنا کہ نہیں، فیر دکان ملی جانی آ۔ اللہ معاف کرے، سارے بھین بھرا کدھر باہر گلی۔ کیہڑے بھین بھرا؟ تینوں سمجھ آؤندی نہیں میری، ہیں؟ تینوں سمجھ آؤندی نہیں۔ مڑ جا۔ اوئے! اوئے، ہتھ چلاکی۔ اچھا جی، کم خراب۔ میری دھون نہ کھچ، میری دھون دکھدی آ۔ ایہہ مڑ جدا ہوندا۔ اوئے یار، میں تینوں یوسی کہی جانا، نہ چھیڑ اوہنوں یار۔ اوہ لڑ پیندا وا۔ ڈون بادشاہ، ڈون بادشاہ، ویکھ یار۔ کیسی گل اے، ایہدی لڑائی چھڈاؤن لگے بھاویں اگلے نوں چک پے جا، کوڈیاں رہنا پیندا، چھڈ دیو جناب۔ یار، توں کیوں اتنی حرکتاں کردا یار؟ ایہو جیہا بندہ نا محلے چ صرف اکو ای کم توں مشہور ہوندا۔ کیہڑے توں؟ گٹراں دی لوکیشن بہت پیاری دسدا۔ اچھا، بابر اعظم تے 100 کر کے سجدے جاندا، اوہ اک جگت کر کے سجدے جاندا۔ نہیں استاد جی، اک مینوں ویسے فائدہ نظر آ رہیا کہ ایہنوں نا میں تہاڈے اتے چھڈ دیاں کہ بئی ایہناں نوں سدھیاں کر ساریاں نوں۔ میں حساب لا لیا ایہنے تے، او ہو ہو ہو۔ واقعی صحیح۔ استاد جی بڑا مضبوط حساب دا مالک آ، حق دی گل کردا، یقین کرو۔ ایہہ ٹوک جھوک نہیں ماردا۔ ناظرین، تسیں دسو یار کی کرنا؟ کیسا جراب جیڈا نیانا لے آندا توں؟ کیہدا جیڈا؟ جراب جیڈا۔ استاد جی، بالکل میں نا سادیاں جیہیاں ڈیمانڈاں دسیاں تہانوں۔ اوکے، چلو۔ اج تسیں دسنا جی، ایہنوں شاگرد کرنا کہ نہیں کرنا، دسنا ذرا۔ تے اوہ وی دس نا، میں ڈیلی مٹن کھانا، اوہ وی دس دے۔ اوئے، اوہ اینا کو تاں میں آپ سمجھدار آں، اینی کو تاں مینوں وی عقل ہیگی اے۔ کہ مٹن کھان والا نیانا؟ مٹن کھاندا ایتھے۔